وسلموا تسلیما بلند آواز سے پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. لکا مہمانان گرامی، نقیب محفل، مہمان خصوصی تہاڈے مانا والے دی شان، تہاڈے ایم پی اے تے میرے بھائی جناب محترم المقام میاں محمود الحق صاحب دامت برکاتہم العالیہ، میرے انتہائی معزز و محترم دوست اور نقیب محفل، نقیب ملت برادری عزیز جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب، عظیم شناخان رسول جناب محمد عدیل شفاقہ صاحب، انتہائی معزز و محترم حاضرین و سامعین کرام، عجدہ پاکیزہ اجتماع بسلسلہ نامی سالانہ بڑی 11ویں شریف اور محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اتوار بازار گراؤنڈ شیڈر روڈ فیصل ٹاؤن ماناوالا دے اندر انعقاد پذیر ہیں. میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی عزیز و محترم المقام جناب بزرگوار محمد طارق بٹ صاحب قادری، محمد ابرار بٹ قادری، محمد بلال بٹ قادری صاحب، محمد افضل صدیقی، غالب علی حسینی، محمد شہزاد بٹ صاحب، تمام بٹ برادران جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. 3 عدد عمرے دے ٹکٹ دے اہتمام بھی فرمایا گیا. محمد عتیق صاحب، ڈاکٹر عائشہ صاحب اور تمام انہاں دے معاونین، میں تمام دا شکر گزاراں. اور انتہائی معزز و محترم میرے برادر مکرم جناب محمد وقار ظفر صاحب، جناب محمد جاوید سکھیرہ صاحب اور فیصل آباد تو تشریف لے کے آنے والے ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، بھائی حق نواز صاحب، بھائی محمد عاصم، بھائی ظفر صاحب اور قرب و جوار تو تمام تشریف لے کے آنے والے معزز و محترم دوست احباب جناب عزیزم ظہیر اشرف الحسینی مان صاحب، حافظ اصغر الحسینی صاحب، آپ بھی تشریف فرمانے اور اسٹیج دی زینت میں. دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حراء گزاریاں اور صدقہ اس رات جس رات دی صبح حضور اپنی ماں دی گود وچ تشریف لے آئے. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے. حافظ جی نے نعرہ لگا کے دسیا کہ میں بھی آیا، انہاں دا مینوں اکثر بول جاتا جی تشریف لے کے آئے نے. ماشاءاللہ بہاڑی تو بھی دوست تشریف لے آئے، جھنگ تو پیا کلواز صاحب تشریف لے اور دیگر قرب و جوار تو اللہ کریم سارے دا انہاں جانا قبول فرمائے. ہر قدم تے ہر سانس تے بدلے رب تعالیٰ نے کے ذخیرے عطا فرمائے. تو محفل سجا کے یقین کرو ثابت کر دیتا ہے کہ غلامہ نو اپنے آقا دا ملاد جی بنانا چاہیے. یہ سارے بٹ برادران میرے نال بڑیا محبتاں دا اظہار فرماندے. محمد بلال بٹ نے تے مدینہ شریف میڈیا بڑیاں خدمتاں کیتیاں. اللہ رب العزت سے نوجوانوں سعادت دئی انشاءاللہ بہت اللہ تعالیٰ نے اجر کثیر عطا فرمائے گا. بہت خوبصورت اہتمام تسا فرمایا. اتنی سردی وچ میں دیکھ رہے سارا نوجوان طبقہ بیٹھا ہے. فیس بک چھوڑ کے آئیو، واٹس ایپ چھوڑ کے آئیو، یوٹیوب چھوڑ کے آئیو، گرم بستر چھوڑ کے نیند قربان کر کے پیسے خرچ کر کے آئیو. یقین کرو تو انہوں کے شیطان کدھر نہ کدھر بیٹھ کے روندہ ضرور ہوئے گا کہ انہیاں ترشیاں دے کے ویکھ لیا پر مصطفیٰ دے نوکرہ دا نشہ ہی نہیں تو رہا. اللہ کریم بیٹھنا تے انہاں قبول فرمائے. میں جلدی نال بات روم سمیٹنا کیونکہ وقت بہت زیادہ گزر گیا ہے. کچھ انتظامیہ والوں منوں فرمائشہ نے کہ بیان کرنا ہے، میں وہ بھی بیان کرنا ہے، تو کچھ میری اپنی مرضی بھی ہے. میں انشاءاللہ العزیز ان تمام موضوعات میں جڑی آیت مبارکہ پڑھی دیتے سمیٹنا ہے. میں غوث پاک رضی اللہ تعالیٰ دی عظمت بڑی 11ویں شریف دے حوالے نال بھی عرض کرنی ہے. تو آل رسول دا ذکر بھی کرنا ہے. تو مہینہ حضور تاجدار صداقت امام العاشقین کائنات دے پہلے عاشق رسول حسن اول دے عشق اول امیر المؤمنین خلیفہ بلا فصل تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ماہ مکرم ہے. اس مہینے چونکہ آپ دا اس سے مبارک بھی اس حوالے نال بھی انشاءاللہ العزیز میں چند گزارشات عرض کرنی ہیں.
قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق بہ، فرمایا ایک ذات جڑی سچ لے کے آئی، وصدق بہ، ایک ذات جنہیں اس سچے دی تصدیق کی تھی، اولئک هم المتقون، فرمایا او متقین نے، او پرہیزگار نے۔ علماء نے ارشاد فرمایا کہ اس آیت مبارکہ جب والذی جاء بالصدق تو مراد حضرت سیدنا و مولانا و اولانا امام الانبیاء نبی کریم علیہ السلام دی ذات پاک مراد ہے، اور وصدق بہ تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر دی ذات پاک مراد ہے۔ گرامی قدر حضرات، قرآن مجید اللہ نے جب اپنی پہچان کرائی تو ارشاد فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، فرمایا کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے، کون ہے جڑا اللہ نالو سچی بات کرے، فرمایا سب تو بڑا سچا میں، صدیق دا معنی سچا۔ اپنی باری آئی تھے اللہ نے فرمایا میں سب تو بڑا سچا، میرے نالو سچا کوئی نہیں۔ تو جب اللہ نے نبیوں دی پہچان کرائی، پڑھا قرآن، میں بالکل بھی آج تمہید نہیں بلکہ ڈائریکٹ تقریر شروع کرن لگا تاکہ جلدی جلدی تھوڑے وقت سے زیادہ بات ہو جاون، اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ انج بولو، میں پتہ لگے محفل ہون شروع ہو جائے۔ زور کوئی نہیں لگایا، میں پتہ لگے مانا والے بیٹھا اونچا بولو سبحان، یہ تواڈے کول صحیح نہیں بولا گیا۔ سٹیج والے ادھر انہوں نے دسیا جے نبی پاک دا تے حضور دا یاراں دا ذکر کیویں سنے دا، جڑا ہاتھ نہیں نے چکدا بکل کھول کے دا ہاتھ چکے تے اونچا جا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان، علماء آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ، ہن جڑا اس تو اونچا بولے اج 3 عمرے دے ٹکٹ لے جاؤ، ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آؤ، ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاؤ، تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا جو جاگ دے محفل جو سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، ہن کم ایتھے کی رکھے جائے، زور لگا کے بولو۔ اللہ نے رضا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا یاد کرو کتاب دے وچوں میرے ابراہیم نو، انہو کان صدیق نبیّا، فرمایا صدیق نبی، فرمایا یاد کرو کتاب دے وچوں ادریس نو، انہو کان صدیق نبیّا، واذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول نبیّا۔ ماننا والے دے نوجوانوں قرب و جوار تو آن والے ہو، قرآن وچ اللہ نے کسے نبی نو فرمایا صدیق نبی تے کسے نو فرمایا صادق نبی۔ صدیق دا معنی بھی سچا، صادق دا معنی بھی سچا، تے جے دونوں دا معنی سچا ہے تے اللہ نے 2 الفاظ کے بیان فرمائے، ایک کیوں نہ دیتا؟ یاد رکھیے صادق اس سچے نو کہندے نے جیڑا سچ بولے، صدیق اس سچے نو کہندے نے جیڑا جھوٹ بول ہی نہ سکے۔ آسان کر دے بس، صادق اونوں کہندے نے جویں ہووے اوویں کہہ دے وے۔ کوئی نوجوان آوے تے او تے کھڑا ہو کے دیکھے تے جا کے لوگوں نے دسے مانا والے دی گراؤنڈ وچ میلاد دی محفل ہو رہی، آسی صاحب تقریر کر رہے، انہیں جو ہے وہی کہہ دیتا، او دے وچ جھوٹ دی ملاوٹ نہیں کیتی، یعنی جو ہووے او کہہ دے وے اونوں صادق کہندے نے، تو جو کہہ دے وے او ہو جاوے اونوں صدیق کہندے نے۔ آج میں ایدے تے گفتگو کرنی، میں تانوں 2 صدیقاں دا ذکر سنانا ہے، ایک صدیق اکبر دا، ایک غوث پاک دا۔ میں تانوں صدیق سناون لگا، صدیق کنوں کہندے نے، آئی میرا اج دا موضوع ہے صدیق کنوں کہندے نے۔ شاہ جی جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جیل وچ قید ہوئے نا،
ایم پی اے صاحب محمود الحق صاحب سارے جیل دی قیدی حضرت یوسف دا حسن ویکھ کے نا تے یوسف دے مرید ہو گئے. حسن ہی ایسا سی ایڈا سونا یوسف کے ایک مائک کندے تے ہاتھ رکھ کے پوچھ دیے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا؟ آپ فرما دے اماں تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھا یوسف بھی بول جاویں. ایڈا سونا رب دا نبی یوسف. سارے جیل دے قیدی جدو مرید ہو گئے نا تے جیل دے اندر دو قیدی سن جنہ دے دل چ حضرت یوسف علیہ السلام دا حسد سی. ایک وقت دے بادشاہ دا ساقی یعنی بادشاہ نے شراب پلانے والا, ایک وقت دے بادشاہ دا باورچی روٹیاں پکانے والا. انہوں نے خیال آیا کہ اسی قیدی دے ہیواں کہ اساں بادشاہ دے کھانے چو زہر ملایا تے سازش پکڑی گئی تے اسی قیدی ہو گئے, مگر ہے تے اسی بادشاہ دے مصاحباں تے یہ سارے پیار یوسف نہ کر دینے ساڑے نہ کیوں نہیں کر دے ہوئے نا تے کسی طریقے یوسف دی عزت گھٹا دئیے. پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے, نور خدا ہے کفر کی حرکت میں خنددن پھکو سے یہ چراغ بجایا نہ جائے گا. اللہ نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو خوابہ دی تعبیر دا علم عطا فرمایا. ایک دن دونوں قیدی سارے قیدیاں نو لے کے آگے تے آ کے کہنے لگے یوسف اساں بھی خواب دیکھے نے تے تعبیر تے دسو. فرمایا خواب سناؤ. ساقی کہنے لگا کہ میں خواب وچ دیکھی ہے کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا. آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں آزادی ملے گی تو اپنی نوکری تے واپس جاویں گا. باورچی کہنے لگا کہ میں خواب دیکھے کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے جا رہا تے پرندے اس ٹوکرے جو روٹیاں کھا رہے نے. اللہ دے نبی حضرت یوسف نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوئے گی تو سولی چڑھ جائے گا. نوجوانوں جڑ پہلے اللہ دے نبی یوسف نے نہ فرمایا انہاں دونوں قیدیاں نے ایک دوجے دے ہاتھ مارے نالے کہن لگے ہمیں تعبیراں دسی جانا اساں تے خواب ویکھے کوئی نہیں. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گئے ہوے جویں میرے لباں چوں نکل گیا ان تے ہوے ہو کے رہے گا جویں میرے لباں چوں نکل گیا. باورچی سولی چڑھ گیا تے ساقی نو آزادی مل گئی. میں تو ہن دساں صدیق کنوں کہندے نے ساقی جدو جیل چو آزادی ملی تے ٹرن لگا تے حضرت یوسف دی زیارت کرن آیا تے کہنے لگا کو کام ہوئے تے دسو. آپ نے فرمایا جدو بادشاہ کول بیٹھا ہوئے کدے میری یاد آوے تے بادشاہ نو کبھی تیری جیل چ کہہ دیے انہوں 7 سال گزر گئے جیل دے اندر انہیں گناہ بھی کونے کیتا تے انہوں چھوڑ دے. یوسف علیہ السلام نے ساقی نو فرمایا میری سفارش کری. بٹ برادران جدو یوسف علیہ السلام نے فرمایا نا میری سفارش کری تے رب دی غیرت تو برداشت نہ ہویا. اللہ نے فرمایا نبی میرا ہے تے سفارشاں ایدیاں کروا رہے ہیں. اللہ نے ساقی دے ذہن چو حضرت یوسف دا قصہ ہی بلا دیتا. 5 سال انہوں حضرت یوسف دی یاد ہی نہ آئی. 7 سال پہلے تے 5 بعد 12 سال حضرت یوسف قید وچ رہے. 12 سال دے بعد وقت دے بادشاہ نے ایک خواب دیکھیا تے کسے نجومے نو خواب دی تعبیر نہ آوے تے ساقی بادشاہ نو کہنے لگا تو تے خواب دیکھے ہے تے کسے نو تعبیر نہیں نہ آ رہی تیری جیل چ قیدی ہے خواب نام ہی ویکھیا ہوئے او تعبیراں دسے پوریاں ہو جاندیاں نے. بادشاہ کہنے لگا دوڑ کے جا تے او قیدی نو بلا کے لیا. نوجوانوں قیدی اے ساقی جدو حضرت یوسف نو جیل جو لین آیا نا تو انہیں ایک جملہ بولیا. وہ جملہ سنیے اللہ نے قرآن مجید فرمایا ساقی حضرت یوسف دے سامنے آیا کہنے لگا یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے تو تے صدیق ہے مانا والا دے رہنا والو قرب و جبار دے آنے والو پتہ لگیا صدیق انہوں کہتے ہیں جدے لفظ جو نکل جاوے اللہ اوہی پورا کر دے میں انہوں صدیق کہتے ہیں. حضرت پیر بہو نے در رنگ جی پیش فرمایا کہ آپ فرماتے ہیں ثابت صدق قدم اگر تائیوئی رب لبھی
کہ قبر جینا دیجی زندہ عشق دا قانون ہے یار دا یار بھی یار ہوندہ او بولے جڑا نبی دے یاران دا یار ہے یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے گا اپنا تے نال دے دا ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے صدیق انہوں کہتے ہیں شاہ جی جدے لبا چو جو نکل جائے میری ملت نوجوانوں میدان احد ایک صحابی شہید ہو گئے صحابی دا نام سے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ حضرت ابو سعید خدری دے والد احد جنگ ختم ہوئی تے شام صحابہ جدو مدینے والا آئے نا تے مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی او جڑا صحابی آوے بچی انہوں پوچھے میرے ابو کتھے نے اتیاں نو پیوہ دینا مانتے نادی کو وکھرے جے ہوں دے سبحان اللہ اجڑے باپ نے نا بیٹیاں دے اتو سا ہوں جدو محفل ختم ہونی تے 4 بجے گھر جانا نا تے ویکھو بیٹیاں جاگ دیا ہون گیا تیاں نو پیوہ تے مانی کو وکھرے جے ہوں دے بچی چھوٹی ساری مدینے دے باہر کھڑی بچی کون ہے حضرت مالک بن سنان دی بیٹی ہے انہوں نہیں پتا کہ آج میرے بابا شہید ہو گئے بچی شام نو ہر صحابی نو پوچھے میرے ابو کتھے اچانک حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی سواری دیا محرم پکڑ کے ٹوڑ دی مدینہ دی گلی تک آگئی تے آکے پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتھے نے آپ نے پتا سی تے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ سر تے رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ آؤندے نے انہاں کو پوچھ لو بابا کتھے بچی پھر ٹوڑی مدینہ دے باہر آکے کھڑی ہوگی حضرت عثمان غنی دا انتظار کر دی آپ دی سواری آئی تے بچی محرم پکڑ کے نال ٹوڑ دی مدینہ دی گلی تک آگئی تے گلی جا کے پوچھ رہی عثمان غنی جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی ابو شہید ہو کے بچی دا دل نہ توڑیا تے فرما بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤں دے شیر خدا کو پوچھ لویں کہ ابو کتھے بچے پھر آکے مدینے دے باہر کھڑی ہوگی تے مولا علی اور مرتضی شیر خدا حیدر کرار حل عطا مشکل خوشا رضی اللہ تعالیٰ عنہ دا انتظار کر دی رہی مولا علی اور مرتضی دی شیر خدا دی سواری آئی نا تے بچی پوچھ دی مولا علی میرے ابو کتھے نے آپ نے پتا سی بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھے نا آپ فرمان لگے بیٹی روی نا میرے پیچھے حضرت ابو بکر صدیق بھی ہوں دے اونا کلو پوچھ لوی تیرے بابا کتھے نے بچی مدینے دے باہر آگے کھڑی ہو گئی تیرے ویلے صدیق اکبر دی سواری آئی بچی موارا پکڑ کے پوچھے ابو بکر جی میرے بابا کتھے نے آپ انہوں نے سی پتہ دے بابا شہید ہو گئے نے سیتے ہاتھ رکھ کے فرمایا بیٹی روئی نا تیرے بابا میرے پیچھے پہ آگئے نے ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساٹھا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے یار دا یار جھوٹا نہ پہ جائے تو صدیق انہوں کہتے ہیں جیدے لبا جو نکل جائے بھائی جو نکل جائے میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے بے مرشد بندے نال مکدے بھولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ عرس مبارک سدرہ شریف دے غلامہ نے سجایا تے وڈی 11ویں شریف دا سجایا ذکر میں کرنا غوث پاک دا مگر میں ویکھو نا ترتیب کیسے لیاواں لگا میں 2 صدیقاں دا ذکر کرنا قرآن نے صدیقین فرما کے دسیا کہ صدیق ایک نہیں ہوندا اونج تے صدیق اکبر ایکو ہی ہے پر صدیق بڑے میں 2 صدیقین دا ذکر کرنا صدیقاں دا ذکر کرنا ہے ہر پیر دا عرس سال بعد منایا جاتا ہے ایک کے غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات منائی جاتی ہے
پیراں دوست تو مرید بنا دینا غوث دی یارویں پیر بنا دینا کیونکہ پیراں دا فیض مریداں نو ملدا ہے پر غوث پاک دا فیض پیراں نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے اسی اس بابے دی بارگاہ وچ حاضری پیش کرنے واسطے آیا میں انشاءاللہ تانوں غوث پاک دی عظمت صدیق ہون دے حوالے نہ کی اج میں انشاءاللہ وڈی 11ویں شریف دے حوالے نہ او عرض کرنی ہے صدیق نو کہندے نے سنیے میاں محمد بخش نے ترجمہ کے جو فرمایا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منے لائیوں پکی خبر ترجمہ میں کرواواں بابا فرید کو لو تھوڑا جا حوالہ بولو باہر باز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھرے کو شہید ہی نہ ہو جائے یہ سبحان اللہ بولنا کو ہر بندے دے باز دارو گے سیانے لوگ کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد یا لہرا ہونو سونے دا نام آوے سبحان اللہ یا آپ پہ لکھا دی ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج انہی سبحان اللہ کہا جو پتہ لگے میں تے جنت پورا باغ لگا کے آنا اچھا جدہ بیریا ٹون تے 10 مرلے دا پلاٹ نکلا ہوئے او نہیں مانتے جدہ جنت باغ لگ جائے آج انہی سبحان اللہ کہا جو بس باغ لگا کے جو جنت چاپنا پڑا بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ شکر دا خزانہ ایک دن آپ تشریف فرماتے ایک تاجر شکر دیا بوریاں مار کے لے جا رہا کہ آپ نے شکر دی خوشبو آئی تے شکر بابے نو بڑی پسند ہے اینی پسند ہے کہ اج بھی جڑا پاک پتن بابے نو ملن جاوے بابا نو شکر دا لنگر ہی دے کے بھیجدا ہے کیونکہ میرے نبی نے فرمایا مومن او ہوندہ جو اپنے لئے پسند کرے او دوسرے مومن لئے پسند کرے بابے نو آپ بھی شکر پسند ہے او آج بھی بابا شکر ہی سارے نو کھلائی جا رہے ہیں کہ تو مومن ہے تے تینو پسند ہے نا کہ تینو کو گالی نہ دے بے پھر تو بھی کسی نو گالی نہ دے کہ تو چاہنا نا کہ تینو دھوکہ نہ دے بے تے ملاوٹ پھر تو بھی نہ کر چاہنا نا کہ تیری بہن تے بیٹی وال کو بری نگاہ نہ بیکھے پھر کسی دی بہن تے بیٹی وال تم بھی بری نگاہ نہ بیکھے تو کہ مومن ہوتا جو اپنے لی چاہے اوہی مومن واسطے چاہے بابے نے شکر پسادے وہ سارے نے شکر ہی کھلائی جا رہے تاجر گزریا تے آپ نے شکر دی خوشبو آئی تے آپ نے فرمایا اے بوری چکی ہے تاجر نو خیال ہے جی میں کہ شکر ہے تے بابا جی نے کہنا شکر کھول کے کھلاؤ تے میں لیٹ ہو گیا منڈی چو کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرمانے نے چلو جی نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک خیال ہے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑیا پاک پتن آکے بابے فرید دے قدم پکڑ کے کہنے لگا حضور معاف کرے جو منو غلطی لگی نمک نہیں جی شکر سی تے بابا فرید فرمانے نے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی وچ بوریاں دیکھیاں تو ساری شکر خواجہ بیرم خانو پتہ لگیا تو فرماندے نے بڑا ہی عجیب ہو بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے تو نمک دی شکر بنائی جاندہ ہے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر اسانو اے انڈیا دا شہر رامپور اتھی کاللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان چنے آپ تحجد نماز پڑھنے واسطے جا رہے تھے آپ نے اندھیرے چکے سے چیز نہ ٹھوکر لگی آپ ڈگ دے بچ گئے اٹھ کے نا تے آپ نے اس چیز نو ہاتھ لگا کے دیکھا تو سخت محسوس ہوئی تے آپ اندھیرے چیز فرماتے نے ہورے لویا ہے ہورے لکڑی ہے ہورے پتھر ہے اٹھ کے فرماتے نے ہورے کی ہے
صبح جدو نماز پڑھ کے لوگ واپس ٹرے تے دن چڑھیا چانن ہویا تو لوگا ویکھیا اس چیز دے ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے تے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے پورے کی ہے۔ میں کتاب اچ پڑھیا کہ آج بھی یہ چیز رامپور آپ دے مزار اقدس تے موجود ہے۔ انگریز جدو برے صغیر تے حکمران ہوئے تو اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹریاں چ بھیجیا تو رپورٹ آئی تو اوپر لکھا سی ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے ہورے کی ہے۔ کہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں تے صدیق انہوں کہنے جدے لبا چو جو نکل جائے۔ او ہن میں تو انہوں غوث پاک دی شان سناما کہ غوث پاک و بابا جدے لبا چو جو نکل جائے۔ او بولے جڑا 11ویں شریف کھاندہ بھی ہے تو پکاندہ بھی ہے، جڑا ماندہ اوچا بولے سبحان اللہ۔ غوث پاک اپنی امی والو امام حسین دی اولاد نے تے ابو والو امام حسن دی اولاد نے، داد کے حسنی سید نے تے نان کے حسینی سید نے، دعا دے ملاپ جو جڑا پیدا ہویا وہ حسنی حسینی سید دے، گیلانی بھی تے جیلانی بھی۔ بچپن چی یتیم ہو گئے تے ماں نان کے لے گئے، ماں نے جا کے نہ تے اپنے پتر نو عبدالقادر جیلانی نو غوث پاک نو نانے دی گوچ رکھیا تے عرض کی حضور یتیم ہو گئے تے انہوں سنبھالو تے انہوں پالو۔ حضرت انس میرے نبی دے صحابی بچپن چ یتیم ہو گئے تے ماں نے لیا کہ نبی پاک دی گودی چ رکھیا تے ماں کہندی ہے یتیم ہو گئے تے ایدا والی وارث کون ہے؟ میرے آقا نے چک کے تے انس نو سینے لا کے فرمایا انا ولی جو ہم فی الدنیا والآخرہ، فرمایا گھبرا نہ میں تیرے پتران دا دنیا تے بھی وارث ہاں تے قیامت نو بھی وارث ہاں۔ آج جڑا سی سٹیکر لگانے ہیں نا گڈیاں تے اللہ نبی وارث ہے، ایسا کھولو نہیں لگا دے، سانو رب دے قرآن تے حدیث نے دسے ہے۔ اللہ فرماتا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ اللہ فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ آئی تے وارث نے رب دی جنت تے رب دی زمین دے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں والی تے وارث ہاں تیرے پترا دا۔ غوث پاک دی امی نبی جا کے نا تے غوث پاک نو نانے دی گوچ رکھیا تے اکھ لگیاں ادا وارث تے والی کون ہے؟ نانے نے آکھا میں ادا وارث ہاں میں پالا گا۔ نانا جی اپنے وقت دے خطب آپ دا نام سی حضرت عبداللہ سومعی مستجاب الدعوات والی سن جڑی دعا کر دے سن اللہ قبول فرماندا سی۔ نوجوانوں ہن غوث پاک اپنے نانا جی دے نا دربار تے پل رہے تے اپنے نانا جی دے دربار تے کھیل دے نے، چھوٹے چھوٹے بچہ نال ایک دن نانے دے دروازے چ کھیل رہے۔ اچھا بچے کڈے بختاں والے ہو جنہاں دا یار غوث پاک ہوئے۔ ایک دن ہندوؤں دے بچے غوث پاک کو لائے بچپن سے کہنے لگے عبدالقادر آ کھیڑیے، فرمایا میں کوئی کھیڑنا آیا۔ بچہ زیادہ زد کیتی تے غوث پاک فرماندے چلو پھر کھیڑ میری مرضی دا کھیڑا گے۔ انہاں کیا ٹھیک ہے عبدالقادر سونا بڑا سی نا، کہنے لگے چل ٹھیک ہے جی تو آکھے گا میں کھیلیں گے۔ آپ نے فرمایا پھر انج کرنے ہاں میں نعرہ لگاواں گا لا الہ الا اللہ تسی آکھے محمد رسول اللہ۔ غوث پاک بچیاں نو لے کے بازار ٹر گئے تے آپ اگے اگے فرماما لا الہ الا اللہ، پیچھے کافراں دے بچے کہن محمد رسول اللہ۔ آپ جدو بازار نو کراس تے پار کیتا نا تے سارے بازار دے ہندو اٹھ کے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ رہے۔ پار جا کے تے غوث پاک مڑ کے پھر فرمان لگے لو تو ہاڈی کھیڑ ہو گئی ہے تے میں نانے دے دین دی تبلیغ کر لگی ہے۔ وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے۔ غوث پاک بچہ نہ کھیلے تھے، ایک عورت نہ ایک بچہ گودی چکیا تھے غوث پاک دے نانا جی دے حجرے چ روندی جا رہے۔ معمول سی غوث پاک نے دیکھنا کہ لوگ میرے نانے کو دعاواں کران واسطے آندے نے، جویں تسی مانا والے ہو ایتھے کو پیر صاحب ہون گے سدرا شریف جاندے ہو چورا شریف جاندے ہو، اسی ویکھنے معمول ہے لوگ پیراں کو روحانی علاج واسطے اپنی اولاداں لے کے جاندے، دعا کرامن واسطے لے کے جاندے۔ عورت بھی آگئی تھے آ کے نہ تے روک تے غوث پاک دے نانا جی دی گوچ بچہ رکھ کے کہنے لگے میرا پتر بڑا بیمار ہے تو دعا کرو ٹھیک ہو جائے۔ کسے دسیا او بابے کو دعا کرا اللہ قبول کر دے۔ سبحان اللہ۔ میرے نبی نے ارشاد فرمایا لا یرد القضاء الا الدعاء، فرمایا تقدیراں نہیں بدلتیاں پر دعاواں نال تقدیراں بدل جاندی۔ دعا تقدیر بدل دیندی، صدقہ تقدیر بدل دیندی۔ اس عورت نے غوث پاک دے نانا جی دی گوچ بچہ رکھے تے کہنے لگی دعا کرو اللہ میرے پتر نو شفا دے، میں نو فلاں بی بی نے دسیا آ بابے کو دعا کرو تے رب قبول کر دے۔
غوث پاک دے نانا جی نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے آسمان وال ویکھیا تے لوح محفوظ دا مطالعہ کیتا. فرمایا بی بی تیرے بچے دی تے عمر ہی کوئی نہیں لکھی, انہیں تے نہیں بچنا. اولیاء چ لکھیا کہ شہر رباط دے اندر ایک ولی سن, انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ. انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا تے گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ جائے تے عرض کیتی حضور فوت ہو گیا, دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی نے نا انج اکھ بند کیتی. سبحان اللہ سبحان اللہ. جڑے مرشدہ والے نا انہاں میری گل سوکھی سمجھ آنی ہے. کسے اللہ والے کول جائیے نا تے کوئی مسئلہ کوئی پریشانی عرض کریے نا تے اللہ والے ایک باری نا شاہ جی انج تے تسی کر دیو نا سارے بابے. سبحان اللہ. اے پتہ بابے انج کیوں کر دین؟ تو ہنو دس دینا کہ تینوں دسیا جنا. اہل تصوف تے صوفیاء فرما دے نے آ جڑا دل ہے نا, آ جڑا دل ہے اے اللہ نے اس جہان چ کھڑکی کھولی ہے. سبحان اللہ. ادھر ویکھنا ہوئے ادھر ہی ویکھی دے. سبحان اللہ. اے دل اس جہان دی کھڑکی ہے. سبحان اللہ. اس واسطے اللہ والے ویکھ دے ادھر نے تے جھاتی ادھر مار لیندے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ انہوں نے آ کے عرض کیتی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی انج اکھ بند کیتی تے اکھ کھول کے فرما دے جاؤ زندہ ہی آ جائے گا. 6 مہینے گزرے تو زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے تے عرض کیتی حضور اسا سنیا مر گیا, تسا فرما زندہ آ جائے گا. یہ واقعی آ گئے. فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے خدا دی پوری جنت چ جھاتی ماری. اچھا بیٹھے ایتھے تے جھاتی جنت چ ماری. فرمایا میں رب دی پوری جنت چ جھاتی ماری ہے, جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جو زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ بھی ویکھ لے تے ہورے اوتھے ہی لب جاندا. ہس کے فرما دے چلے ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سی. ویکھ ولی دی اکھ کتے کم کر رہی تے جے عام ولی دا آ حال ہے تے پھر غوث پاک دی اکھ, پھر غوث پاک دے نانا جی دی اکھ. جے اجازت ہوئے تے اس اکھ دا ذکر میں حضرت پیر باہو دے کلام چ کر دیواں. چلو تسی نہیں بولے پھر کدے صحیح ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے سرکار دے جوتے جاگ دے دیوانے تو بیٹھا. عارفان دے سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈونگے کون دلا دیا جانے وہ وچائی بیڑے وچائی جیڑے وچائی بلجے غوث پاک دے نانا جی نے لوح محفوظ دا مطالعہ کر کے فرمایا بی بی تیرے پتر دی زندگی تے لکھی کوئی نہیں. آپ نے نہ فرماتے بچے نے تڑپ کے جان ماں دی گودی جی قربان کر دے. بچہ فوت ہو گیا. مائی نے پتر دے چہرے تے دوپٹہ دیتا تے روندی باہر نکل گئی. باہر غوث پاک پہ کھیل دے سن بچے وچ. آپ دوڑ کے گئے تے مائی دے قریب جا کے فرما دے مائی میں ہمیشہ دیکھا اس بابے کو لوگ روندے آوندے نے تے ہسدے جاندے نے تے روندی آئی ہیں تے روندی ٹر پئی ہیں. میں کتاب اج پڑھیا کہ او بی بی لوگ کے کہہ لگی بے بچہ تینوں کی دساں ایتھے لوگ خالی جھولیاں لے کے آوندے تے بھر کے جاندے تے میں تے بھری لٹا بیٹھی ہوں. فرمایا بی بی ہویا کی کہہ لگی میں سنیا بابا دعا کرے اللہ قبول کر دے میرا پتر بیمار ہو گیا. کسی آکھیا بابے کو دعا کروا سید زادہ آئے میں اپنا پتر لے کے دعا کرانے آئی ہوں. میں عرض
لٹا کے تل چلی آؤ اسے پاک فرمان لگے بی بی جائیں نہ ذرا واپس بابے دی بارگاہ چلی جاؤ اے جا کے آکھی میں بابا کہ اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کل کی لین آنا سی آپ نے انہاں فرماتے بابی اسمائی جڑے میرے واپس چھوڑ پئی اچانک اسے پاک فرمان لگے بی بی ایویں بابے تے الزام لگائی جانی ہے او دیکھ تیرا بچہ پیا ہل جائی مائی نے تو بچہ اٹھا کے دیکھیا بچہ نیچے پیا کھیل جائے دوڑ کے ماں اپنا پتر لے کے بابے کی بارگاہ سے گئی کہنے لگی میں پاپا تو تے آکھیا سی زندگی کوئی نہیں آ دیکھ میرا پتر زندہ ہو گیا اسے پاک دے نانا جی نے لوہے محفوظ ول ویکھے آؤ اوتھے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی دس میرے حجرے چوں نکل کے کیتا کیا کہنے لگی ایک سونا جا بچہ ہی ملے ہے او دے لباں چوں نکلیا تیرا پتر زندہ ہے میرا بچہ زندہ ہو گیا نانا جی سمجھ گئے کہ میرے پتر دا کمال چھڑی لے کے غوث پاک دے پیچھے پیچھے دوڑ دینے فرماتے نے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک کی کہ نانا جی پیچھے پیچھے جا رہے غوث پاک فرماتے نے لوگوں نانے کو نو بچایا دے دوڑ دے غوث پاک قبرستان چلے گئے فرماتے نے قبرہ والے آؤ مینوں نانے کو نو بچایا دے قبرہ جو مردیاں نے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا جب نانے نے پتر دی شان ویکھی چھڑی سٹ کے فرمان لگے آجا نانے دے سینے لگی جا میں مارن دے نہیں سایا میں تے نہیں سمجھان آیا اینی نکی عمرے رب دے راز نہیں کھلی چھوٹی عمرہ چ رب دے راز نہیں کھلی ہو سکتا ہے کسی دے چ خیال آئے آسی صاحب غوث پاک نے مردہ ہی زندے کر چھڑے اچھا یہ تے قرآن ہے نا کہ عیسیٰ علیہ السلام نے مردے زندہ کیتے تے میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء ابن اسرائیل میرے نبی نے فرمایا میری امت دے علماء نے او کام کرنے جڑے بڑی اسرائیل دے نبیاں کیتے نے تے غوث پاک ورگا عالم کون جڑا شیخ القرآن بھی ہوئے شیخ الحدیث بھی ہوئے پر ایک یاد رکھے غوث پاک دی یارویں کھانا سوکھا ہے پر غوث پاک نو مننا بڑا اوکھا ہے غوث پاک کو سوکھا تے نہیں نہ بنیا جاتا 15 سال کنے 15 سال غوث پاک فرماتے ہیں ہر رات میں ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے 40 سال غوث پاک نے عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے 40 سال فرماتے ہیں جب میں مدرسہ نظامیہ بغداد شریف ترس نظامی کردہ سا نا تو ماں نے جڑے 40 دینار دیتے سن وہ ختم ہو گئے تھے آپ فرماتے ہیں دریائے دجلہ دے کنارے صبح منڈی چا سبزی ویچن والے جدو سبزی دھو کے چلے جاندے سن تے انہاں دی سبزی دے جڑے پتے دریائے دجلہ دے کنارے بچ جاندے سن میں وہ کھا کے گزارے کردہ ہے آپ فرماتے ہیں کدے کدے تعلیم حاصل کر دیا تے دین پڑھ دیا میری اے حالت ہو جاندی تھی بھوک نال میں غش دی وجہ تو بے ہوش ہو جانا تے سکتہ تاری ہو جانا لوگوں نے مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا ایڈا سوکھا نہیں غوث پاک بنا 40 سال بستر دے نال اپنی کمر نہیں لگائی راتاں جا کے زندگی دیا گزاریاں مسلح تے ایک پاؤں تک لو کے قرآن پڑھیا رات نبی کریم دا دین پڑھیا غوث پاک بھی صرف کرام تے مشہور نہیں غوث پاک دا کدے علم دیکھو علی بن حیتی غوث پاک دے خلیفہ غوث پاک تقریر فرما رہے تھے غوث پاک تقریر جدو فرما دے سننا 70 جنازے آپ دی تقریر دے دوران اٹھ دے سن لوگاں دے کلیجے پھٹ جاندے سن غوث پاک دی تقریر سن کے
آپ دے مریدین فرما دے اسی ویکھ دے ہوندے ساں کہ غوث پاک دی تقریر دے دوران کتنے لوگاں نے اج توبہ کیتی، ہزاراں لوگ توبہ کر کے اٹھتے سن۔ غوث پاک دے تو تقریر فرمانی تے علی بن حیتی سامنے بیٹھے ہوئے سن، سامنے تے روب پتہ کتنا سی بابے دا، سبحان اللہ، بول دے نہیں سبحان اللہ مکی میں تھوڑی جی موجے چاہ تو سے بھی آ جاؤ۔ اے او تذکرہ میں چھیڑ دیتا تے الحمدللہ کئی راتاں لگ جانی صرف غوث پاک دا تعارف کرا لیا۔ سبحان اللہ۔ ایک دن غوث پاک ممبر تے بیٹھے تھے، آپ نے چھینک آگئی، آپ نے فرمایا الحمدللہ۔ نبی کریم نے فرمایا جدو کوئی چھینک مارے تے الحمدللہ کہے تے جڑا الحمدللہ دی آواز سنے او یرحمک اللہ کہے کہ اللہ تیرے تے رحم کرے۔ ایک دن غوث پاک نے چھینک ماری تے آپ نے فرمایا الحمدللہ۔ لکھاں لوگ بیٹھے سارے نے کہا یرحمک اللہ۔ اتنی آواز بلند ہوئی کہ وقت دے بادشاہ دے بغداد دے محل دے اندر وہ آواز پہنچے تو انہیں وزیر نے بلا کے پوچھا اے آواز کا دیئے اتنا شور؟ مرید نے پتہ کر کے نا وزیر نے پہ آکے دسیا غوث پاک نے چھینک ماری تے الحمدللہ کیا تے دنیا نے جواب جی یرحمک اللہ کیا۔ اپنے وقت دے بڑے بڑے اولیاء غوث پاک دی بارگاہ چ ہاتھ بن کے کھڑے رہندے سن، جب تک غوث پاک نہیں سن فرماندے بیٹھ جاؤ، اتنی دیر تک وہ بیٹھدا نہیں سی، کسی دی جرت نہیں سی ہوندی کو بیٹھ جائے۔ غوث پاک جدو حدیث پاک بیان کردے سن 70 ہزار لوگ بیٹھ کے تے کاغذ تے قلم لے کے غوث پاک جڑیاں حدیثاں نبی پاک دی پڑھ دے سن اور لکھ دے سن، اتنے بڑے عالم سن غوث پاک۔ علی بن حیتی سامنے بیٹھے تھے، اچانک نہ علی بن حیتی دے اے اکھ لگے تے اے ایسرا اونگ لائی، اونگ ایسرا اے ایسرا اونگ آئی نا تے نبی پاک دی زیارت ہو رہی۔ علی بن حیتی نو خواب وچ نبی پاک دی زیارت ہوئی، جدو اکھ کھولی تے ویکھیا تے غوث پاک ممبر تو اتر کے نا تے اپنے خلیفہ تے مرید علی بن حیتی دے سامنے اے اس طرح کر کے ہاتھ بند کے کھڑے۔ علی بن حیتی اٹھ کے ہاتھ جوڑ کر کیتی حضور تسی ممبر تو اتر کے کیوں کھڑے ہو؟ فرمایا جو تو خواب وچ پہ ویکھدا سا میں جاگ دے پہ ویکھدا سا، جو تو خواب وچ ویکھیا میں جاگ دے ویکھیا۔ عصر دی نماز دا ویلا تے غوث پاک وضو فرما رہے، غوث پاک وضو فرما رہے تھے، اچانک اپنے پانی دا چلو بھر کے نا تے ہوا چ سٹیا چیخ ماری، پھر چلو بھر کے ہوا چ سٹیا چیخ ماری، پھر چلو بھر کے ہوا چ سٹیا چیخ ماری۔ چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دی کھڑاواں اتار کے نا جتی مبارک نالانے پاک اتار کے ہوا چ سٹی۔ جڑا مرید وضو کروا رہے ہو کہندا میں دیکھا کہ غوث پاک دی کھڑاواں گج جاندیاں تے نظر آئیاں پر آئیاں کوئی نہیں۔ سبحان اللہ۔ 3 دن گزر گئے، 3 دن دے بعد غوث پاک نے اس سے مرید نو بلا کے فرمایا دائرہ دجلہ دے کنارے تے قافلہ اترے تے جاؤ۔ قافلے والوں نے جا کے آکھی کہ میں نے 11ویں والے پیرہ نے بھیجے او جو دیمن لے کے آجا۔ او مرید جا کے دیکھا کہ دریائے دجلہ دے کنارے کشتی اتری تو قافلہ اتریا، جا کے ایک قافلے دے سردار نو کہنے لگا کہ میں نے غوث پاک 11ویں والے پیرہ نے بھیجے، انہاں بڑی آؤ بھگت کی تھی، خدمت توازو کی تھی، بڑے تحفے تحائف دیتے تھے، نال غوث پاک دیاں جتیاں بھی دیتی ہیں۔ اس مرید نو خیال آیا کہ بابا جی کو تو نہیں پوچھا جانا ادب دی وجہ تو انہوں نے پوچھ لوا میرے پیران دی جتیاں تو آڑے کل کیوں؟ سبحان اللہ۔ قافلے دے سردار نو کہنے لگا کہ میں نے دسو میرے پیران دی جتیاں تو آڑے کل کیوں آ گئی؟ قافلے دا سردار کہنے لگا آج تو 3 دن پہلے سے ایک جنگل چو گزر رہے ساتھ اچانک ڈاکووں نے حملہ کر دیتا۔ ڈاکو جب سامان لٹ کے جا رہے نا تے اچانک اس سردار کے اندر قافلے دا کہ میں نے غوث پاک کی 11ویں والے دا چیتا آ گیا تے میں اٹھے کھلو کے بغداد وال منہ کر کے آکھیا بغداد والے کدے آج جاویں نا آج جاویں مدد کریں تے میں بغداد آ کے تے نظرانہ دیواں گا۔ قافلے دا سردار کے اندر میں بغداد وال چہرہ کر لے آؤں تے آواز دے کے آکے سن فریاد پیرا
पटाख पटाख बजदियां चोर जड़ मेरे सामान सुट के दौड़ गए डाकुआ दा सरदार मुड़ के कहने लगा काफले वाले लगदा तुहाडे पीछे कोई जुदा है नाना वाला दे रहने वाले हो अज लोग कहंदे ने तुहाडे वाली कम नहीं आंदे तू वलियां दी गल करना साडे वलियां दियां ते जुबियां कवे आ जांदियां ओ पुकारे ते सही बस एक गल आखिरी सुन लो तो फिर मैं इजाजत चाहवा गौसे पाक याद है गौस पाक दे घर एक चोर आया सी बड़ी मशहूर गल है हजरत शाह अब्दुल हक मुहद्दिस दिलवी रहमतुल्लाह अलैह ने लिखे तफरीहुल खातर के अंदर अल्लामा अब्दुल कादिर अरबली रहमतुल्लाह अलैह ने लिखे चोर आ गया गौस पाक दे घर अच्छा सोचो भाई माना वाले दे रहन वाले हो फकीर दे घर चोर दा काम की चोर जावे किसी चौधरी दे घर चोर जावे किसी जिम्मेदार दे घर जिथे पता हो कुछ मिल जाना ते गौस पाक वर्गा ते फकीर ही कोई नहीं चोर गौस पाक दे बूहे की लेना आया असल विच गौस पाक जिहड़ी पगड़ी पहनदे सन जिहड़ी पगड़ी मुबारक 70,000 दिरहम दी सी सुभान अल्लाह हुण नहीं तुसां बोलना क्यों जी भट्ट साहब ए मौलवी ला लेना मान साहब मोटरसाइकिल सुभान अल्लाह मौलवी चंगा सूट पा लेना ते साडे बेली लोग पता मोहल्ले वाले की कहंदे ने ए मौलवी जदों दा आए ना साडे मोहल्ले फिट गया है मौलवी कमी बन के रवे फिर बड़े राजी रहंदे ने पर याद रखियो याद रखियो याद रखियो मैं अक्सर मिंबर रसूल ते बैठ के कहना अपने उलमा नु इतना रज रज के दिया करो कि मौलवी दी कोठी वेख के मैं अक्सर बयान करना चौधरी दी कोठी वेख के मौलवी दा दिल ना करे कदे मैं भी चौधरी हुंदा मौलवी दी कोठी वेख के चौधरी दा दिल कदे कदे मैं भी मौलवी हुंदा हजरत पीर जमात अली शाह साहब सोने दे तिल्ले दी जुत्ती खुसा पहनदे सन किसी एक दिन अर्ज की हुजूर तुसी सैयदजादे हो ते पीर भी हो वली भी हो आलिम भी हो ते एडी महंगी जुत्ती क्यों पहनदे हो आपने फरमाया मैं मुहद्दिस अलीपुरी मैं आलिम दीन भी हां जेड़ा वेखे मेरी जुत्ती वाली वेखे मेरे चेहरे वाल वेखण दी जुरत ही ना करे हजरत इमाम जाफर सादिक रज़ी अल्लाह तआला अन्हु जेड़ा कुर्ता पहनते सन वक्त दे बादशाह नु भी नसीब नहीं सी हुंदा सुभान अल्लाह किसे कदे अर्ज कीती तुसी नबी दे दोतरे हो ते सैयदजादे हो ते हुजूर तुसी एडे महंगे कपड़े क्यों पहनदे हो आपने बटन खोल के नीचे विखाया ते नीचे बोरी पहनी बोरी सुभान अल्लाह उन्हें अर्ज कीती हुजूर ए की फरमाया ए दुनिया नु वखाण ले पहने ओ रब नु वखावन ले सुभान अल्लाह फकर एदा ना नहीं कि कपड़े बस पाटे पुराने पहने जावन ते जुत्ती टुट्टी पाई जावे ते नहीं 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 फकर एदा ना नहीं फकर है कि नबी पाक दी सुन्नत कोई ना छोड़ी जाए हजरत इमाम अबू हनीफा ते हजरत इमाम मालिक जेड़ा कपड़ा ते सूट पहनदे सन वक्त दे बादशाह नु भी नसीब नहीं सी हुंदा गौसे पाक जेड़ी पगड़ी पहनदे सन 70,000 दिरहम दी सी चोर नु ख्याल आया कि एक पगड़ी चुरा लवां मेरी नस्लां बैठ के खावणगी एक दिन गौस पाक जंगल च गुजरे ते एक डाकू ने वेख्या बाबा कल्ला जा रहा ते पगड़ी ना पकड़ना उन्हें इस तरह करके गौस पाक नु लुटन वास्ते आपदा दामन पकड़या उन्हें हाथ पकड़या ते आपने दूसरे हाथ ना ओदा पकड़ लिया सुभान अल्लाह ते आसमान वाल वेख के कहंदे ने तेरे अब्दुल कादिर दा हाथ फड़या क़यामत नु भी छुटन ना देवी उन्हें कलमा पढ़या ते मुसलमान हो गया ते गुलामी इख्तियार की वली लाजपाल हुंदे ने चोर आके ना ते गौस पाक दी चारपाई दे नीचे छुप गया ते गौस पाक इशा दी नमाज पढ़ के नफल पढ़ना शुरू हो गए चोर नु ख्याल आया कि बाबा सोवेगा ते मैं पगड़ी उठावां ते जावां पर बाबा किथे सोवे बाबे दी ते 40 साल दी रातां जागदे गुजर गई क्योंकि लगी वालियां दी अख नहीं लगदी रफीक तो तारे गिनदा ही रहो परदेस जिन्हां दे माही गए ओ कर्मा मारे नहीं सौंदे
چور نے ویکھیا ادھی راتوں رات ڈل گئی تے بابا جی نفل پڑھی جا رہے تے اے بابا تے سوندا نہیں تے میں تے جاواں آ جڑے ساڈے بابے نے چوراں دے نصیب پتہ کہ بدل دے حضرت پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار چور صاحب آپ دے دور وچ نا گجرات ایک بڑا معروف ڈاکو گزرا دا نام سی گامو ڈاکو اتنا بڑا ڈاکو سی میں کتاب وچ پڑھیا کہ شام ویلے اعلان کردا سی اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مار جانا جڑا روک سکدا روک لوے گامو ڈاکو نے ایک دن حضرت پیر مہر علی شاہ صاحب نو راول پنڈی دے بازار چ ویکھ لیا تے انہیں ویکھیا ایڈا سونا سید ہے تے ہوے نہ تے میں انہاں دا مرید نہ ہو جاواں گولڑا شریف آ کے تے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہن لگا بابا جی مینوں مرید بنا لو تے پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں کہندا جی بابا جی میرا نام گامو ہے تے پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو جدوں پیراں دے مرید بن جائیے تے پیراں دے آکھے لگنا پیندا انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو کہ پڑھاں گا روزہ بھی رکھاں گا حج کراں گا زکات بھی دے دے گا آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہن چنگیاں تے پاویں ہن انڈیا دے اندر ایک ولی گزرے نا حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ وہ مسجد بنوارے انڈیا دے ایک شہر دے اندر شام نو جدو مزدوراں نے مزدوری لیون آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے ایک مزدور نو خیال آیا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے سارے گئے تو مزدور آ گیا انہیں مسلح اٹھا کے زمین کھودنی شروع کی تھی کو خزانہ مل جائے ساری رات کھودا رہا پانی نکل آیا فجری ویلے دی اذان ہوئی نا انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے چلا گیا اگلے دن مزدور مزدوری کر کے آئے تھے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاؤں وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی وہ کہنے لگا بابا جی یہ دہاڑی میں کل آئیے پیسے ڈبل پہ دے دے ہو فرمایا تو رات بھی تے لاندہ رہے ہیں عادتاں پئیاں جاندیاں پاویں ہن چنگیاں تے پاویں ہن بزرگ فرماتے نے عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے جدو درخت دی ٹہنی اگ جاوے نا انہیں جدھر موڑیے مڑ جاندی ہے تے جدو موٹی جی ٹہنی بن جاوے پھر ٹوٹ جاندی ہے مڑدی نہیں میری ملت دے نوجوانوں جدو کو بری عادت پہنا شروع ہوئے خدا رخ مدینے والا موڑ دیا کرو فوراں عادت نو مدینے والا موڑ دیا شروع چ موڑ سکتے بعد جدو درخت بن گیا تے پھر نہیں مڑے گا چور کہنے لگا کہ ڈاکو کہنے لگا پیر جی میں نماز روزہ حج زکات کراں گا پر چوری میں نہیں چھڑنی پیر مہر علی شاہ نے فرمایا تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے آپ نے فرمایا گاموں پھر ایک شرط میری بھی آ حضور کیڑی فرمایا جا جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے نہ کری میں شرمندہ نہ کری انہوں خیال آیا کہ پیر مہر علی شاہ فرما رہے نے کہ گولڑے چوریاں نہ کری تے بار پیا کری ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں منظور ہے پیر مہر علی شاہ نے کلمہ پڑھایا توبہ کرا کے فرمایا جا گامو دروازے چ گیا تے فرما گامو شرط یاد رکھی کہنے لگا پڑھی یاد ہے بابا جی نوجوانوں جڑ ویلے گامو ٹریا گجرات پہنچیا عادتاں پیاں نہیں جادیاں کہ گھر چوری کرن لگے آؤ سامان چکے باہر نکلن لگا کہندا میں بے اختیاراں رہ گیا اس کمرے سے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے گامو نے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر چ بڑے آؤ چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرماتے نے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے ویکھدا تھا نا پتہ لگیا پیچھے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے او کوئی آ جڑی پیا بکری چارے نا تے شام دا ویلا بکری اجڑ چوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری دے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ ماری تے پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری او نیچے دلدل سی بکری دریا دلدل وچ پھنس گئی بگیاڑ بھی پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہنسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنسنی ہے تے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا او سورج پہ ڈب دے دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا تھوڑی دیر دے بعد شام ہو جانی تے سورج ڈب جانا اندھیرا ہو جانا تے ہنسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی تھوڑی دیر دے بعد شام ہو جانی ہے
میرے اجری تے مالک نے بکریاں چار کے کر جانا ہے انہیں جا کے باڑے چ بکریاں گرنیاں بچ میں نہیں آنا میرے مالک نو میریاں فکراں لگی جانیاں انہیں مینوں ڈھونڈنے آ جانا ہے تے میرے مالک مینوں کڈ کے لے جانا ہے تے میں ہسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں مانا والا دے رہنا والے پتہ چلے آؤ پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے سردہ کو سائیں رکھے آجے سردہ کو سائیں رکھے آجے اور مال دے پہرے دار رکھے کوئی ایمان دا پہرے دار بھی رکھے ہو کسے اللہ والے دے ہاتھ چاہ ہاتھ دے کے نا وہ سردہ سائیں رکھے آجے تے سائیں جو دے ہوں تے بچان ہیں آئی جاندے نے الغرض گرامی قدر حضرات چور آکے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا ان خیال آیا بابا تے سوندا نہیں تے میں تے جاواں پگڑی اٹھائی تے ٹریا نا دروازے کل گیا تے اکھان نبینا ہو گئی واپس چار پائی والا آوے تے ٹھیک ہو جائے دروازے والا جاوے تے نبی نہ ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے میں ہن کی کرا کتھے پھنس گیا تہجد نماز دا ویلا تے غوث پاک دا دروازہ کھڑکے آپ نے سلام پھر کے پوچھا کون بارو آواز خضر علیہ السلام آیا آپ نے فرما حضور کدھر آئے ہو تے حضرت خضر فرما لگے فلاں علاقے دا کتب فوت ہو گئے تے حضور کتب دیو ہن کتب کنوں کہندے نے اے جڑیاں مائی چکی چلاندیاں سن نا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن انہاں دے درمیان ایک لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نو کتب کہیا جاندا ہے کتب نو کھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں اللہ دے ولیاں چو کتب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے میرے بھائی ایم پی اے صاحب محمود الحق صاحب تشریف فرمانے اسی دنیا دارے سمجھ رہے ہیں ساڑھے علاقے دا نظام ساڑھے علاقے دا ایم پی اے کاؤنسلر ساڑھا چیئرمین ساڑھا ناظم ساڑھا ایم این اے ساڑھا ڈی پی او ساڑھا ڈی سی او چلا رہے ہیں اس دنیا دا نظام بالکل ٹھیک ہے مگر روحانیت دی دنیا دے اندر ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوتی ہے آسان کر کے آخری گل کر کے عرض کر کے سمجھا کے بات میں ختم کرا دلی شہر دے اندر حضرت خواجہ نظام الدین اولیاء آپ دی بارگاہ چ مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلدا فرمایا کر دلی دا کتب بڑا ڈھیلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچدا ہے اصل چ دلی دا کتب ہے سبحان اللہ او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ بابا جی نے ایک خربوزہ چیک کرایا کھا کے سٹ دیتا کہنے لگا پھیکا اور چیک کراؤ بابا جی نے دوسرا چیک کرایا وہ بھی سٹ دیتا کہنے لگا پھیکا اور چیک کراؤ بابا جی تیسرا چیک کرایا وہ بھی پھیکا کہہ کے انہیں چھوڑ دیتا ساری دکان یہ چیک کر گیا بابا جی بولے ہی نہیں وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا بندہ واقعی ڈھیلا ہی ہے چند دن بعد وہی مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا تو جڑا نواں کتب آیا وہ بڑا سخت جلالی ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دے وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا کہنے لگا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھے تو ہر علاقے دا کتب علیحدہ ہوندہ کتب دی ڈیوٹی علیحدہ ہوندی ہے میرے مجدد پاک فرمان دینے کہ داتا صاحب کتب الاکتاب نے تے آپ دا شہر لاہور کتب البلاد ہے اس شہران دا کتب ہے اگر میں کتب دی تعریف کران کنو کہندے نے تے یہ بہت علمی بات ہو جائے گی دور نکل جائے گی مڑ واپس آواں یاد رکھیں ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے اور علاقے دے کتب نو بنانا غوث پاک دی ڈیوٹی ہوندی ہے تے انہوں ڈیوٹی تے چھوڑ کے انہوں حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے دروازہ کھڑ گیا کا تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڑی جے غوث پاک فرما لگے میں ذمہ داری نہیں لیندہ تے خضر علیہ السلام فرما لگے پھر کتب دیو کہو تو کتب بنا کے دینا غوث دی ڈیوٹی ہے تو ہاڑی ڈیوٹی ہے کتب دیو غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لینا جے منجی تھلے لکھیا خضر علیہ السلام نے ہوتا بازو پکڑ کے گج کے فرمایا چلو کتب جی وہ کہنے لگا میں تے چور آؤں خضر علیہ السلام نے فرمایا چپ کر کے لگا جاؤ توے کہوں سے آیا ہے آیا چور سے چلیا کچھ ہو رہے کہ کوئی نکاح کر کے غوث پاک نے کتب بنا دیتا وہ چور کتب بن کے نالے پکڑا دیا گلیاں چ لگا جاندا ہے نالے رولا پاندا جاندا کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کدوں جان دے
نو خالی نہیں جان دے گا یہ غلامہ نو کدو خالی جان دے گا وہ چوراں تو کتب بنان والا 11ویں والا لو بھائی اللہ تعالیٰ توڑی اس آستان نے ڈیریاں تے بیڑیاں تے بڑیریاں نو ہمیشہ سلامت رکھے جناب بٹ برادران جنہاں نے بڑے دوست کو احتشام نے اہتمام کیتا اللہ کریم سارے دی حاضری قبول فرمائے بٹ صاحب نو دعا کرو اللہ نبی پاک دے بچن دا صدقہ غوث پاک دا صدقہ انہوں نے نیک تے صالح اولاد